پڑھا میرے اللہ نے میرے موقع دیتا خطیب بھیجا اوتھے میں شعر پڑھیا سی توجہ کرنا غور کرنا پڑھی ذرا میرے نال رل کے یاد کرا دیا تانوں بڑی ٹینشن ہوندی میں کہاں گا ساڈا نبی سانو جان تو پیارا تے جن سارا پریکٹس کر لو تاکہ تو پھر بعد میں تہاڈے تے گلاں نہ ٹینشن اے نہ کہ مولانا سانو تے آندا ہی کوئی نہیں ہاں کی کہنا جن سارا پھر بولو جن سارا یاد ہو گیا ہن میں غور کراں گا تہاڈے تے ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا انج مزانے وہ دفعہ کہا کہ اس نہ ہو جائے جی یہ پوری نعت کہانی آپ رل گئی اب بھائی تسی پڑھو گے تو تہاڈی جان چھڈاں گا اللہ جاندا نہیں کہ میں تقریر نہیں ختم کرنی میں پھر دوبارہ شروع کر دیں کہ اللہ دے فضل نال آج میں پچھلی جگہ تے ایک جگہ تے ہے سی میں بکرا کھا کے آیا ہوں تے میرے چ کمپیسٹی ہے الحمدللہ توجہ کرنا غور کرنا ہاتھ چوک کے پڑھنا ہے کیمرے والا میرا ویر کتنے بیٹھا ہے اور پھر یار کیمرہ میرے ویریاں دی تصویر لے کے آ دس پوری دنیا نو اللہ دے نبی دے نات خواں بیٹھے نے اللہ دے پیغمبر نال پیار کرن والے بیٹھے نے اللہ دے پیغمبر دے محبدار بیٹھے نے نبی دے فداکار بیٹھے نے نبی نال چاہت کرن والے نبی دے سپاہی غلام بیٹھے نے آؤ لوگ رل کے پڑھ لئے ہاتھ کھڑا کر کے جواب دیا جائے ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جا کے جاندا سارا جنوں نیند آ رہی ہے لمحہ پہ جائے کوئی گل نہیں سنو دبا دیاں گے توجہ کرنا ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا جنوں سارا جگ جاندا ساڈا سونے بنا ساڈا مدنی بنا ساڈا مکی بنا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا جنوں سارا جگ جاندا اور بڑا پیارا جملہ توجہ کرنا سونے دیاں صفتاں میں راجی راجی کرانگا سونے دیاں صفتاں میں راجی راجی کرانگا پاک رسول تے درود بھی میں پڑھانگا جی پاک رسول تے درود بھی میں پڑھانگا بھائیو گلی گلی یارو گلی گلی اے ہو ساڈا نعرہ تے جنوں سارا اللہ انہاں دی تھکاوٹ دور کر دے جنوں سارا یار پیسے نہ دیو کوئی گل نہیں اللہ جزا دے اللہ خوش رکھے اچھی رل کے میرے پتہ پیسے تسی ویسے نہیں دے کوئی بات نہیں ذرا اچھی پڑھ لو جنوں سارا ہاتھ کھڑا کر کے جنوں سارا آیا جنوں سارا جگ جانا بڑا پیارا جملہ توجہ کرنا اللہ نے ساڈے تے کرم کمایا ہے اللہ نے ساڈے تے کرم کمایا ہے میں نہیں جے کہندا رب دے قرآن وچ آیا ہے میں نہیں جے کہندا رب دے قرآن وچ آیا ہے کیا فلکاں تے سبحان اللہ کیا فلکاں تے نبیاں دا لاڑا تے جنوں سارا گل ہو کراں بولو یہ سگنل اٹھ گئے ساڈے سگنل ختم ہو گئے پتہ لگ گیا میرے پتہ لگ گیا چنگا لو تہاڈی جڑی نا سگنل ٹاور سگنل ٹاور دے نال چھڈ گیا تسی تھک گئے ہو ماشاءاللہ بڑی پیاری گل بڑی پیاری گل کرن والا ایک اور انداز اندر کر چلو میرا اپنا شوق ہے نا ماشاءاللہ یہ تے تہاڈا شوق سی نا اور میں اپنے شوق دی بھی گل کر لیا بڑی پیاری بات کرن والا بڑی پیاری گل کردا ہے صدقے جاواں قربان جاواں کہ میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ توجہ کرنا میرے آقا دیاں صفتاں پیا کردا
زمانہ میرے آقا دیاں صفیتاں پیا کردا زمانہ سب سونیا تو سونا سب سونیا تو سونا حسنین دا نانا سب سونیا تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفیتاں بڑا پیارا رب قسماں اٹھائیاں نے رب قسماں بولو رب قسماں یہ اٹھائیاں نے 14ویں پارے کسے اٹھائیے یہ نہ کہتے جائے مولے تو ایڈی چھٹی جان دے یہ نہ سمجھا دے اللہ فرماتے ہیں لعمرک انہم اے قسم ہے اللہ دی قسم ہے اور میں لعمرک انہم لفی سکرات یامون اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں میں رب محمد دی عمر دی قسم ہے بڑی گل کیا بڑی گل کیا اللہ کہندا نبی دی ساری عمر دی قسم ہے کہ نبی ورگا کائنات اندر کسے ماں نے جمے ہی کوئی ایک قسم ہے شاید نے بڑی پیاری گل کیتی رب قسم اٹھائیاں نے وچ قرآن تے آیاں نے رب قسم اٹھائیاں نے اور رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ میرے آقا دیاں صفیتاں پیا کردا زمانہ سب سونیا تو سونا حسنین دا نانا قرآن کہہ رہے لقد من اللہ علی المؤمنین قرآن دی آخری آیت ہے فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین کائنات کے لوگوں میرے پیغمبر نو اپنا بہت بڑا احسان سمجھو میں رب نے تواڈے تے فضل کر دیتا رب نے رحمت دی برکت نازل کر دیتی اس نبی دے تابعدار تسی بن جاؤ اللہ کہندا تانوں جنت بھی دے دیاں گا اور تانوں نبی دا جنت اندر پڑوس بھی دے دیاں گا تو آؤ میرے عزیزو نبی دے غلام بن جاؤ نبی دے حبدا ایک سادہ جیسا ابھی سی نا سادہ جیسا ابھی کہنے لگے اللہ نبی یہ دنیا جنہیں ساڑھے نال تے قیامت نو جب تسی جاؤ گے اللہ دے عرش اگے تسی عظمت والے حوض کوثر دے پھر جنت جاؤ گے تسی مقام محمود دے تے اسی پتہ نہیں کتھے ہوواں گے جنت ہی لیکن تواڈے تو دور ہوواں گے کہ اللہ دے نبی تسی سانو کس طرح پہچانو گے توجہ کرنا سانو کیویں پہچانو گے اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ میں تانوں ویکھیا تے تسی مینوں پہچان لو گے تے میں تانوں پہچان لاں گا اللہ دے نبی جڑی پاک امت مثال اسی طور بیٹھے ہاں اسی رب دا نبی نہیں ویکھیا رب دے نبی نے سانو نہیں ویکھیا اللہ دے نبی نے فرمایا صحابہ پریشان ہونے والی گل نہیں ہے جیڑا بندہ 5 وقت دا نمازی ہوئے گا قرآن والا ہوئے گا حدیث والا ہوئے گا نبی دا غلام ہوئے گا اللہ دے نبی نے فرمایا ہر نبی دی اوتے امت کھڑی ہوئے گی تے ساری امتاں دے وچوں جیڑا میرا امتی ہوئے گا جیڑا میرا فرما بردار ہوئے گا جیڑا میرا غلام ہوئے گا جیڑا میرا تابعدار ہوئے گا میری سنتاں نال پیار کرن والا ہوئے گا میری اداواں اختیار کرن والا ہوئے گا میرے فرمان سن کے جھک جان والا ہوئے گا اللہ دے نبی نے فرمایا میرے صحابی قبرانہ انہاں چہرہ اللہ انج چمکا دے گا جویں 14ویں دا چن چمکیا
جواب دو کیا چاہتے ہو کہ اللہ سادہ چہرہ چمکا دے پھر نبی دے غلام بننا پڑے گا پھر نبی دے غلام بنو گے انشاءاللہ جی میں ہنے آکھا داڑھی رکھ لو تو تسی سر تھلے کر لو گے تسی خاک غلام بننے انشاءاللہ داڑھی رکھو گے وعدہ نہیں تواڈے کول لیندا نہیں وعدہ لیندا میں بڑے وعدے پہلے لے چکیا ہاں کیونکہ تواڈے نال پہلی ملاقات تسی غصے جی نہ آ جاؤ کہ مولوی نے دوبارہ نہیں بلانا ہے تے وعدے بڑے سخت لیندا ہے بہرحال پہلی دفعہ رائے تو نہیں چاہیے ڈسکاؤنٹ ہے تواڈے واسطے ہاں ویسے انشاءاللہ کہہ دیو داڑیاں رکھو گے انشاءاللہ اونچی کہو رکھو گے انشاءاللہ تے شلواروں نو ٹخنے تو اوپر رکھو گے انشاءاللہ اونچی کہو انشاءاللہ داڑیاں رکھو گے انشاءاللہ شلوارہ ٹخنے تو اوپر رکھو گے انشاءاللہ درمیان چوں مانگ کٹو گے انشاءاللہ مچھاں ہلکیاں رکھو گے سائیکل دے ہینڈل وانگوں نہیں رکھنیاں کئیاں نے انج دیاں نے ہاں انج دیاں انشاءاللہ کام آپا کرنے اپنی اونچی بولنا بیٹیاں نو پردہ کرواؤ گے کہو انشاءاللہ بیٹیاں نو پردہ کرواؤ گے انشاءاللہ اپنی بیٹی ماں نو پردہ کرواؤ گے انشاءاللہ غیر محرم نو اپنی بیٹیاں دے قریب جان دیو گے نہیں انشاءاللہ اللہ نے بھلا 5 وقت دی نماز پڑھو بولو نا 5 وقت دی نماز پڑھو گے انشاءاللہ مسجد دے اندر شوق ذوق نہ لاؤ گے اچھی ڈر گئے ہو کہو نا انشاءاللہ اور مسجد شوق ذوق نہ لاؤ گے انشاءاللہ تہاڈی بیٹی دا شادی دا موقع ہے پتر دی شادی دا موقع ہے انشاءاللہ زی ٹول لیانے اچھی بولو اے تے میں تہاڈے کول وعدہ لینا ساڈے اودے ٹول بڑے لیاندے اللہ تیرا شکر ہے پہلے وہ لکھے جڑے ہمیں نہیں لیاندے اللہ جاندا ورنہ ساڈے تے تباہی مچا دیندے نے چار اکٹھے گئے اچھا تے گانے شانے تے بھی تواڈے رواج نہیں ہونا ماشاءاللہ وہ ہے لو جی وہ ہے پھر اوندا آپ حل کر لئی اج ہاں اج اے پئی کیمرے تے تہاڈا نام کی ہے حق نواز میرے ویر اے میری برادری دے بیٹھے نے فوٹو وچ لے کے آئے تے جیڑا دوبارہ خلافی کرے گا وہ آپ پڑھاں گے انشاءاللہ انہاں دا وچ فوٹو لے کے ہاں بھائی دسو بیٹی دی شادی دا موقع یا پتر دی شادی دا موقع انشاءاللہ آپ گلوکار نہیں دیانے کہو انشاءاللہ سکی انشاءاللہ دی ہاتھ کھڑا کرو تے تواڈے فوٹو وچ آن کہو انشاءاللہ سی کنجراں نوں لیانا ہاتھوں ہے ٹونا ہاتھ کھڑا کیتا ہے مطلب وہ کوئی کچھ لے آئے گا پورا ہاتھ کھڑا کر پورا ہاتھ کھڑا کرو مار میرے بھی کیمرہ انہاں دے چہرے وچ آن تاکہ پتہ لگے کہ کل نوں کوئی لے کے لیا تے اپاں نوں پڑھاں گے انشاءاللہ بھئی تو اللہ دے گھر چ بیٹھ کے وعدہ کیتا سی اج مکری جانا دوویں ہاتھ کھڑے کر لو ماشاءاللہ ٹینشن کا جی دوویں ہاتھ کھڑے کرو دوویں ہاتھ ماجرا اے بولو انشاءاللہ سی گلوکار لے آنے اونچی بولو گلوکار لے آنے ڈانس کرن والے کرن والیاں لے آنیاں نہیں انشاءاللہ آپ مولوی بلائیں یہ بلانے کا برکتہ پیدا کر دے گا لو جی آپ دعا کریے اللہ سر سارے انہوں قرآن و سنت مطابق اللہ عمل دی توفیق عطا برائے مہربانی مسجد حاضر حاجی عبدالغفور صاحب مرحوم کے لیے دعائیں مغفرت بھائی حاجی صاحب نے اللہ جنت عطا فرما دے اور دعا کرو اللہ انہاں دی قبر نو اللہ جنت دے نال جنت اللہ انہاں دی قبر اندر روشنی نال منور فرما دے اللہ خوشبو نال معطر فرما دے اللہ حد نگاہ تک وسیع فرما دے کیا ہی بات کہ حاجی عبدالغفور صاحب کی خواہش تھی کہ اس جگہ پر عالم حضرات آئیں لو جی اللہ نے اللہ دی دعا پوری کر لی تھی الحمدللہ آج اللہ نے فضل علماء اکرام پئی جلسے بھی کرایا کرو جلسے نال بڑا فائدہ ہوتا ہے ماشاءاللہ بندے دا ایمان تازہ ہوتا ہے کہ نہیں ایمان بندہ اللہ نے بدلنا اللہ نے کہا نا زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون اللہ کہتا لوگوں قرآن سنیا کرو سنایا کرو ایمان قرآن سنن نال بھی بدلتا ہے تے سنان نال بھی بدلتا ہے کہ آپ کا ایمان ہر مہینے بعد بھی بدائیے نا ہر مہینے بعد ماشاءاللہ بڑا فائدہ ہوتا ہے بندے دی صلاح ہوندی رہندی ہے قرآن سنائی دا ماشاءاللہ میں بھائی جوید صاحب نو مبارکباد دیاں گا جے ہے نوجوان ماشاءاللہ اور حاجی بھائی اقبال صاحب ماشاءاللہ حاجی عبدالشکور صاحب دیگر احباب جڑے میں نام تو واقف نہیں ہیں تے اللہ تعالی سارے نوں جزائے خیر عطا فرمائے اللہ تواڈے تے راضی ہو جائے اللہ ساڈے تے بھی راضی ہو جائے تے نال ایک ہور دعا بھی دل نال کرو میں ایک ساتھی نے کال کی کہندا کر صاحب عمرے کھل چلے نے ماشاءاللہ میں کہ باجی اللہ دا شکر ہے دعا کرو اللہ اپاں نوں سارے نوں بیت اللہ دی زیارت نصیب فرما دے اونچی قوم جی یار یا اللہ سن سارے نوں مدینے دی زیارت نصیب فرما دے
یا علماء دی قیادت اندر اللہ سانو اپنے گھر دا حج نصیب فرما دے یار اللہ جس طرح سے آج تیرے دین دی نسبت نال امیر غریب چھوٹے بڑے کالے گورے ایک جگہ تے بیٹھے ہیں اللہ سانو جنت بھی اسی طرح داخلہ نصیب فرما دی اللہ ساری دنیا آخرت بہتر فرما دی جزاکم اللہ خیر واحسن الجزاء فی الدنیا والآخرہ دعا کرو کہ اللہ بیماران شفا عطا فرمائے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین یا اللہ جتنے مسلمان بیمار میں اللہ شفا عطا فرما یا اللہ پریشان حالات دیا پریشانیاں دور فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما یا اللہ جتنے میرے بھائی بے نماز نے اللہ پنج وقت دا پکا سچا نمازی بنا اللہ جڑے بے دین نے اللہ دین نصیب فرما یا اللہ جڑے بے روزگار نے اللہ حلال روزگار نصیب فرما اللہ میرے بھائی دوست احباب بزرگ نوجوان معزز ماما بہن آئے نے اللہ سبنا اجر عظیم عطا فرما یا اللہ سبنا دیا سب غلطیاں معاف فرما یا اللہ جنہ گھراں کے اندر جوان بیٹیاں موجود نے اللہ اچھے رشتے عطا فرما اللہ جنہ دے ماں باپ ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں روشنی نال منور فرما یا اللہ تمام قبر والے ان اللہ قبر دے عذاب تو محفوظ فرما یا اللہ قرآن دا پروانہ بنا دے اللہ اپنے پیغمبر دی حدیث دا متوالا بنا دے اللہ سن سارے ان قرآن و سنت اللہ کاربند فرما دے یا اللہ عقیدہ توحید عطا فرما یا اللہ میرے جتنے نوجوان آئے بیٹھے نے اللہ جو پریشانی اللہ پریشانیاں دور فرما یا اللہ جنہ کو اولاد نہیں اللہ نے کر صالح اولاد نصیب فرما یا اللہ جنہ گھراں کے اندر لڑائیاں جھگڑے نے اللہ ختم فرما دے اللہ جو بھی گھریلو پریشانیاں نے اللہ خاتمہ فرما دے یا اللہ ایک بنا نیک بنا متقی پرہیزگار اللہ اپنے ولیاں دی صف اندر شامل فرما دے اللہ جتنے تیرے گھر ویران نے اللہ آباد فرما اللہ اپنے گھراں دی رونقاں دوبالا فرما اللہ میرے جنہ بھائیاں دوستاں بزرگاں نے پروگرام کروایا اللہ اجر عظیم عطا فرما یا اللہ بھائی اقبال صاحب آجی عبد شکور صاحب نگر ساتھی اللہ جنہ دی کوشش کاوش محنت دا نتیجہ ہے آج اسی سارے تیرے گھر دے اندر بیٹھے اللہ انہوں اجر عظیم عطا فرما یا اللہ جو قرآن سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما میرے اللہ جی جتنے قرآن کرام اللہ دنیا دے حیات میں اللہ برکتہ نصیب فرما یا اللہ علماء دین دی حفاظت فرما اللہ تیرے دین دے دائی مبلغ مجاہد اللہ انہوں دی حفاظت فرما پیارے اللہ جی جتنے مسلمان نجائز جیلوں کے اندر گرفتار نے اللہ رہائی نصیب فرما یا اللہ نجائز مسلمان گرفتار نے اللہ رہائی نصیب فرما یا اللہ اس ملک اندر امن دا بول بالا فرما دے اللہ مہنگائی دا خاتمہ فرما دے یا اللہ نیک حکمران عطا فرما یا اللہ نیک حکمران عطا فرما یا اللہ اس ملک دی حفاظت فرما یا اللہ میرے چمنستان دی حفاظت فرما یا اللہ جڑا میرے ملک نو اللہ میلی آنکھاں دیکھتا اللہ تباہ و برباد فرما دے یا اللہ پاک سرزمین دی حفاظت فرما یا اللہ حرمین شریفین دی حفاظت فرما یا اللہ مسجد یکسا اللہ قبلہ اول دی حفاظت فرما یا اللہ یہودیاں دے قبضے تو آزاد فرما اللہ مانگنے دا بل کوئی نہیں اللہ پھر مانگے عطا فرما یا اللہ دل اندر نے خشات نے اللہ اپنے رحمت دے نال قبول فرما یا اللہ قبر دے عذاب تو محفوظ فرما لیں اللہ سے ایک دعا کرنے اللہ ضرور قبول کر لیں اللہ موت دا وقت آئے اللہ ساری زبان تے تیرا قرآن جاری ہو جائے اللہ ساری خواہش اللہ قبول فرما لے یا اللہ جیسی کاری عبد المتین اصغر صاحب نو موت آئی اللہ سن سارے انو ایسی موت عطا فرما یا اللہ سن سارے انو ایسی موت عطا فرما اللہ زبان ساٹھی ہوئے اللہ قرآن تیرا ہوئے مالک الموت آ جائے اللہ آخری وقت اندر اللہ سی جائیے تیرا قرآن پڑھ دیا جائیے اللہ ساڑی دعا قبول فرما یا اللہ آخری وقت اندر کلمہ زبان تجاری نصیب فرما دینا اللہ اچھی موتا جو لائق موت عطا فرما دینا یا اللہ خودکشی تو محفوظ فرمانا حرام موتا تو محفوظ فرما یا اللہ جنہ گھرہ کے اندر بیٹیاں جوان نے ماں باپ پریشان نے اللہ رشتیاں دی وجانا میرے اللہ انہاں پہننا نو اچھے رشتے عطا فرما یا اللہ انہاں پہننا نو اچھے رشتے عطا فرما جنہ دیاں پہننا دکھی نہیں اللہ دکھ دور فرما جنہ دیاں ماما دکھی نہیں اللہ انہاں ماما نو سکھ
نصیب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على خير خلق محمد وعلى اله واصحابه اجمعين برحمتك يا